الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون ہر قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات اللہ ذوالجلال والاکرام دی بابرکت پاکیزہ اعلیٰ عرفہ ذات واسطے ہے۔ درود و سلام امام الکل ختم الرسل امام الانبیاء سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ نبی کریم علیہ السلام دا ارشاد گرامی نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک نے پوری دنیا دے انساناں دے
دلاں نو ویکھیا اور ساری دنیا چوں جڑا سب تو آلہ دل سی اس آلہ دل والے نو اللہ نے اپنا آخری نبی بنایا ہے۔ وہ پیارے آلہ اچھے اور سب نالوں بہتر دل والے ساڈے پیارے نبی نے جنہ دا نام محمد کریم علیہ السلام۔ نبی پاک علیہ السلام فرماندے نے پھر اللہ پاک نے اپنے بندیاں دے دلاں نو ویکھیا اور اللہ دے بندیاں چوں جنہ دے سب تو زیادہ پیارے دل سن انہاں نو اللہ پاک نے نبی کریم علیہ السلام دے دوست، نبی علیہ السلام دے اصحاب، نبی علیہ السلام دے غمخوار اور حوبدار حضرات صحابہ اکرام دا اللہ نے پھر انتخاب فرمایا۔ نبی علیہ السلام دے یاراں دے دل اللہ نے بڑے پیارے بنائے سن، بڑے اچھے بنائے سن، اور نبی علیہ السلام دے انہاں سارے یاراں بیلیاں چوں سب نالوں اعلیٰ اور سب نالوں زیادہ جس نو اللہ نے فضیلت، مقام، عظمت، رفعت اور بلندی عطا فرمائی ہے، انہاں دا نام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ ہر مسلمان نو یہ بات اپنے ذہن اندر بٹھا لینی چاہیے، نبی پاک علیہ السلام دے کئی معزن سن جڑے نبی پاک علیہ السلام دی زندگی پاک اندر مسجد نبوی مدینہ پاک اندر اور بیت اللہ مکہ پاک اندر اذاناں دتا کردے سن۔ اگر کوئی انسان انہاں معزناں چوں ایک معزن دی عظمت شان نو بیان کرے نا تو او دا مطلب اے نہیں کہ نبی علیہ السلام دے دوسرے جڑے معزن نے نعوذ باللہ انہاں دی عظمت کوئی نہیں، فضیلت کوئی نہیں، انہاں دا رتبہ کوئی نہیں، انہاں دا مقام و مرتبہ کوئی نہیں، بلکہ جویں ایک معزن آل ہے ایویں نبی علیہ السلام دے باقی سارے معزن بھی بڑے آلہ سن۔ مشہور بات ہے اور سچی بات ہے، نبی کریم علیہ السلام نے فرمایا ہے کہ میرا جڑا بلال ہے نا نبی پاک علیہ السلام دا معزن ہے، فرمایا میں معراج والی رات اللہ دی جنت اندر سنیا یہ چلدا زمین تے سی اور یہ دے قدماں دے اندر پائی ہوئی جتی دی آہٹ اللہ دی جنت اندر سنائی دیندی سی۔ یہ بڑی عظمت ہے، بہت زیادہ رتبہ ہے، بہت زیادہ مقام ہے، بندہ زمین تے چلے اور او دے قدماں دی آہٹ آواز اللہ دی جنت چاہے، بڑی فضیلت ہے، بڑا رتبہ ہے۔ لیکن یہ مطلب یہ نہیں کہ نبی کریم علیہ السلام دا ایک صحابی جدا آپ دا جڑا معزن ہے او دا نام ہے عبداللہ بن مکتوم رضی اللہ، یہ اکھاں تو نبینے سن۔ ہن پیارے بلال دی عظمت اے وے، یہ مطلب یہ نہیں کہ عبداللہ بن مکتوم دا رتبہ شان مقام کوئی نہیں۔ ایک نبی علیہ السلام دا ہور معزن ہے جدا نام ہے سیدنا ابو محذورہ رضی اللہ تعالی عنہ، یہ ایڈا پیارا صحابی ہے اور بیت اللہ دا معزن ہے مکہ پاک اندر، جنہ پہلے دوواں دا میں نام لیا ہے یہ مدینہ پاک دے معزن سن، مسجد نبوی اندر اذاناں کیا کردے سن، اور اے جڑے سیدنا ابو محذورہ نے یہ مکہ پاک دے معزن بیت اللہ اندر اذان کیا کردے سن۔ ایک دن نبی پاک علیہ السلام تشریف لے آئے، مدینہ پاک تو چلے، مکہ پہنچے، نبی کریم علیہ السلام نے نا ایک تھیلی لئی کپڑے والی، اور پاک پیغمبر علیہ السلام نے وہ تھیلی دے اندر چاندی دے سکے پائے، وہ تو جڑا دینار چلدا سی نا وہ
سونے دا ہویا کردا سی اور تقریباً کوئی 4 کو تولیاں دے قریب یا اس تو بھی زیادہ 1 دینار ہوندا سی وہ دا وزن۔ نبی علیہ السلام نے وہ تھیلی اندر سکے پائے چاندی دے۔ جدو مکہ پاک پہنچے نا تو نبی کریم علیہ السلام نے وہ تھیلی جڑی چاندی دے سکیاں دی بھری سی وہ نبی کریم علیہ السلام نے اپنے مؤذن نو بطور تحفہ دیتی۔ ہن تھیلی ایک مؤذن نو دیتی، باقیاں نو نہیں دیتی۔ یہ دا مطلب یہ نہیں کہ انہاں دے وچوں ایک دا رتبہ زیادہ ہے تے باقیاں دی فضیلت شان مقام رتبہ نعوذ باللہ معاذ اللہ کوئی بھی نہیں۔ یہ دا مطلب ہے کسی نو نبی پاک علیہ السلام نے دعاواں بہتیاں دیتیاں، کسی نہ نبی علیہ السلام نے محبت بہت ہی فرمائی، کسی نال ساڈے پاک پیغمبر علیہ السلام نے دنیا دے مالی تعاون کر کے وہ دے نال پیار محبت دا اظہار کیتا ہے۔ لیکن نبی علیہ السلام دے سارے یار ہے بڑے پیارے، ہے بڑے چنگے، ہے بڑے فضیلت والے، بڑے رتبے والے اور بڑے مقام و مرتبے والے۔ نبی کریم علیہ السلام دے ان سارے پیاریاں چوں یاراں چوں صحابیاں چوں سب نالوں زیادہ اللہ پاک نے جنہوں مقام تے شان کہ نبی پاک علیہ السلام دی خدمت واسطے پسند کیتا ہے، وہ دا نام سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ اور یہ پاک پیغمبر علیہ السلام دا او پیارا صحابی ہے جنہیں پوچھیا کوئی نہیں۔ نبی پاک علیہ السلام نے نبوت دا اعلان فرمایا ہے تے بچپن دا یار بھی ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے صدیق میرے کول فرشتہ آیا ہے وحی لے کے، اللہ دی طرفوں پیغام لے کے آیا ہے تے اللہ پاک نے مینوں نبوت عطا کی تھی۔ تے صدیق تیرا کی خیال ہے؟ فرمایا سونے ہو تسی اللہ دے نبی ہو تے میں سب تو پہلے اقرار کرنا کہ تسی واقعی اللہ دے نبی۔ محدثین لکھتے ہیں باقی صحابیاں نے نبی پاک علیہ السلام نو ویکھیا ہے، کسی نے نبی پاک علیہ السلام دے معجزات ویکھے، کسی نے نبی پاک علیہ السلام نو کلام کردیاں ویکھیا، کسی نے پاک پیغمبر علیہ السلام دے سامنے کھجوراں دا تحفہ پیش کیتا ہے تے ویکھیا بھی نبی پاک علیہ السلام تحفہ قبول فرماندے نے یا نہیں، انج ویکھیا ہے۔ کسی نے زکات دیاں کھجوراں لیا کے نبی پاک علیہ السلام دی خدمت پاک اندر پیش کر کے عرض کیتی ہے نبی علیہ السلام جی اے زکات دیاں نے، آپ نے فرمایا میرے تے زکات حلال نہیں، اپنے یاراں نو کھوا چھڑیاں۔ کسی نے انج ویکھ کے کلمہ پڑھیا ہے، لیکن اگر ویکھیا جائے پیارے صدیق رضی اللہ تعالی عنہ وال انہاں پاک پیغمبر علیہ السلام دے سامنے کوئی دنیا دی چیز ویکھ کے کلمہ نہیں پڑھیا، بلکہ آپ نے فرمایا کلمہ پڑھتے انہیں فوراً ہی پڑھیا ہے۔ اور مزہ بھی یہی ہے کہ نبی کریم علیہ السلام دی بات زبان چو نکلی سامنے آئے کہ بندہ کہے تہاڈی بات ہے جی میری جان حاضر ہے جی نبی علیہ السلام جی تہاڈا فرمان پا کے تے میرا تن من دن زن قربان ہے۔ یہ کیڑی گل ہوئی کہ بات تے نبی پاک علیہ السلام دی مننی ہے، لیکن منیے اسی سونے نبی علیہ السلام دی ایک بھی نہ، یہ ایمان دا تقاضا نہیں بلکہ ایمان اس بات دا تقاضا کردا ہے کہ نبی کریم علیہ السلام دی ہر بات نو ہر وقت منیا جائے، تسلیم کیتا جائے، اور جویں صدیق نے منیا انج منیا جائے تے دنیا بھی بہتر تے آخرت بھی بہتر ہے۔ لو میری بات تے غور کریا جے، میں قرآن پاک اندروں چند آیات دی تلاوت کرنا تاکہ تواڈے تے میرے تے اللہ پاک دی رحمت دا نزول ہوئے، کیونکہ قرآن پاک جتھے اللہ نے شفا بنایا ہے اوتھے قرآن پاک نو اللہ نے باعث رحمت بھی بنایا ہے۔ آؤ ذرا قرآن پاک دے الفاظ تے غور کرنا۔ فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا
وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ مالک کائنات نے اس بات دا تذکرہ فرمایا ہے قرآن مقدس اندر۔ اللہ فرماندے نے انما کان قول المؤمنین، اے ایمان والے بندے، ایمان والے مرد، ایمان والیاں عورتاں، مالک کائنات فرماندے نے انہاں دے ایمان دا تقاضا اے وے اذا دعوا الی اللہ ورسولہ، جدو انہاں نو بلایا جائے اللہ پاک دی طرف اور رسول پاک علیہ السلام دی طرف بلایا جائے، مالک کائنات فرماندے نے انہاں ایمان والیاں دی زندگی دا دستور تے منشور اے وے، انہاں دی زندگی دا جناب نشیب و فرائض اے نے جدوں بھی بلایا جائے، صبح دا ٹائم ہے اللہ وال بلایا جائے، دوپہر دا وقت ہے، شام دا ٹائم ہے، رات دی تاریکی ہے یا دن دا اجال ہے، جدوں اللہ والیاں نو بلایا جائے اللہ پاک دی طرف، رسول پاک علیہ السلام دے وال بلایا جائے، اللہ فرماندے نے اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا، اے فوراً کہندے نے اساں سن لیا ہے، وَأَطَعْنَا اساں من لیا ہے، بس اللہ پاک کہندے نے آ جاؤ اسی تیار ہاں، ساڈا پاک پیغمبر علیہ السلام نال پیار بڑا ہے، محبت بڑی ہے، الفت بڑی ہے، عقیدت بڑی ہے، نبی پاک علیہ السلام تو بعد جہان ہی ختم ہے، الفت عقیدت دا اتنا اعلیٰ معیار ہے، جدو نبی پاک علیہ السلام وال بلایا جائے اللہ فرماندے نے فوراً آندے بھی نے، مان دے بھی نے، عمل بھی کر دے نے، دنیا چھاڑ دے نے، نہ اللہ دا قرآن چھاڑ دے نے، نہ نبی سلطان نو چھاڑ دے نے۔ اے وے ایمان والا، پیسہ دولت دنیا اولاد زیب و مال و زار تے دنیا دی چہل پہل کچھ بھی نہیں، اللہ ہستی مالک کائنات نے محمد کریم علیہ السلام دی ساڈے نبی پاک علیہ السلام دی بنائی ہے، جیویں اسی انسانہ چو مسلمان آلہ، ایویں ساڈے پاک پیغمبر علیہ السلام سارے نبیاں پیغمبراں رسولاں چو آلہ۔ توجہ کرے آجے اللہ پاک دے دین وال آنا چاہیے اور یہی زندگی پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی اللہ پاک نے قرآن پاک اندر تذکرہ کیتا ہے۔ ادھر میرے والے ویکھیا جی دوسرا مقام اللہ پاک دے قرآن دا پہلا سپار ہے، آخری رکوع ہے، ایک آیا مبارکہ دی میں تلاوت کرنا تے تو انو ترجمہ سمجھان دی کوشش کرنا، میرے والے غور کرے آجے اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ مالک کائنات فرماندے نے دنیا کائنات والے ہو جے تسی پسند کر دے ہو، جے تسی چاندے ہو اسی ہدایت والے مومن بن جائیے، ادھروں ہدایت ملے، ادھروں ایمان سینے چ آ جائے، ادھروں اللہ پاک دی جنت دے حقدار بن جائیے، میرے وال غور کرے آجے اے ہدایت یافتہ مومنہ واسطے جنت ہے۔ اللہ فرماندے نے جے ہدایت یافتہ مومن بننا چاندے جے اونا چیزاں تے ایمان لے آؤ جنہ چیزاں تے نبی علیہ السلام دے یار تے اصحاب ایمان لے آئے سن۔ میرے وال غور کرے آجے صحابہ اکرام دا ایمان اللہ دی ذات دے بارے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ، میرے وال ویکھیا جے کل آمن باللہ وملائکتہ وکتبہ
वरुसुली ला नुफर्रिकु बैना अहदिन मिर रुसुली। अल्लाह फरमाते ने तुहाडा हक बनदा है अल्लाह ते ईमान ले आओ, अल्लाह दे फरिश्तियां ते ईमान ले आओ। अल्लाह ने जेड़ियां किताबां नाज़िल कीतियां ने उन्हां किताबां ते ईमान ले आओ। अल्लाह पाक ने क्या इधर मेरे वाल वेख्या जे रसूलां ते ईमान ले आओ, मेरे वाल गौर करया जे अल्लाह दे रसूल कितने। हदीस पाक अंदर आंदा है इन्हां दी तादाद 313। इधर मेरे वाल तवज्जो करया जे रसूल ते नबी मिलाए जान ते 1.5 लाख तो ज़्यादा। आसमान तो किताबां मशहूर 4 ने, तौरात ज़बूर इंजील ते चौथी बोलो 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 माशाल्लाह बोलो सारे चौथी। कुरान मशहूर किनियां ने, कुछ छोटियां छोटियां किताबां भी आईयां उन्हां दा जिक्र है कुरान पाक च। अल्लाह पाक ने 30वें सिपारे जिक्र किया है सुहूफ़ी इब्राहीम व मूसा। कुछ किताबां सहीफे छोटे छोटे अल्लाह पाक ने इब्राहीम पैगंबर अलैहिस्सलाम ते नाज़िल कीते ते कुछ छोटियां छोटियां किताबां अपने नबी मूसा पैगंबर अलैहिस्सलाम ते नाज़िल फरमाइयां। मुहद्दिसीन लिखते ने ये जड़ियां आसमान तो किताबां नाज़िल होइयां छोटियां ते वड्डियां वो 104 सन। बोलो किनियां 104। 100 छोटियां छोटियां किताबां मुख्तलिफ नबियां वाल ते 4 मशहूर किताबां तौरात ज़बूर इंजील कुरान पाक। मेरे वाल तवज्जो करया जे अल्लाह पाक ने यह भी नाज़िल कीतियां इन्हां ते ईमान ले आना ज़रूरी है। और पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कदरी खैरिही व शर्रिही, अच्छी बुरी तकदीर ते ईमान ले आना ये सहाबा इकराम दा ईमान है। जे हदायत याफ्ता मोमिन बनना चाहते हो फिर इवें दा ईमान जिवें नबी अलैहिस्सलाम दे सहाबियां दा ईमान है। ये हदायत याफ्ता सन ते जदों नबी पाक अलैहिस्सलाम दे सहाबियां नूं वेख्या जाए ते इन्हां च पहला नाम अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु दा आंदा है। कुरान पाक दा एक होर मुकाम मालिक कायनात फरमांदे ने उलाइका अलैहिम सलावातुम मिर रब्बिहिम व रहमा व उलाइका हुमुल मुहतदून। ये दूसरा सिपारा है। पहले मैं आयत पढ़ी है पहले सिपारे चों, और दूसरे सिपारे चों कुरान पाक दी आया मुबारका दी मैं तिलावत की है। अल्लाह फरमाते ने उलाइका अलैहिम सलावातुम मिर रब्बिहिम व रहमा। कुछ अल्लाह दे बंदे इंज दे ने जिन्हां ते अल्लाह पाक अपनी रहमत नाज़िल करदा है, अपना फजल नाज़िल करदा है, अपनियां करम नवाजियां करदा है, अपनियां रहमतां नाज़िल करदा है। मेरे वाल गौर करया जे अल्लाह फरमाते ने जिन्हां ते मैं रहमत नाज़िल करना तो नबी अलैहिस्सलाम दे सहाबी ने। ते जदों इन्हां सहाबियां नूं वेख्या जाए ते पहला नंबर कलमा पढ़न दे एतबार नाल, इज्जत दे एतबार नाल, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी बनन दे एतबार नाल पहला नंबर अबू बकर सिद्दीक दा है। फिर कुरान पाक दी आयत चो पता चलदा है जिन्हां ते अल्लाह दियां रहमतां ने ओहदे अंदर पहला नाम अबू बकर सिद्दीक दा है। जेड़ा हदायत याफ्ता ने उन्हां च पहला नाम अबू बकर सिद्दीक दा है। कुरान पाक दे एक होर मुकाम ते तवज्जो करया जे ये दूसरा सिपारा है। हुण मैं पढ़न लगा तीसरा सिपारा। अल्लाह फरमाते ने वातसिमू बिहब्लिल्लाहि जमीअन वला तफर्रकू वज़कुरू निअमतल्लाहि अलैकुम इज़ कुंतुम आदा फ़अल्लफ़ बैन क़ुलूबिकुम फ़अस्बहतुम बिनिअमतिही इख़वाना। सुभान अल्लाह। कुरान पाक अजमत तो सदके जाइए
قرآن پاک تو جان قربان ہو جائے تے حق ادا نہیں ہو سکتا۔ اللہ فرماندے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی دنیا والیاں نو اعلان کر دیو واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ اللہ فرماندے نے میری رسی نو مضبوطی نال پھڑ لو، پکڑ لو۔ میرے وال عربی اندر نا اے جڑے دند نے نا انہاں دے پیچھے داڑاں نے، عربی اندر انہاں داڑاں نو حبل کیا جاندا ہے۔ مالک کائنات فرماندے نے میری رسی نو جویں کوئی بندہ چیز پھڑے نا دنداں نال تے وہ چھڑائی جا سکتی ہے، تے جے کوئی چیز داڑ تھلے رکھ کے زور لا دے تے چھڑائی جا سکتی۔ اللہ نے داڑ دی مثال دیتی ہے قرآن پاک اندر، فرمایا بندیاں نو چاہیے جویں کوئی چیز دنداں دے داڑاں دے نیچے آ جائے تے بندے انہوں دبا دینے، گھٹ دینے تے چھوٹ دی نہیں۔ اللہ فرماندے نے میری رسی نو مضبوطی نال پھڑ لو۔ اجمی بیٹھے ہو، اللہ دی رسی تو مراد کی ہے مولانا احمد رضا خان صاحب بریلوی مسلک دے بانی مولانا احمد رضا خان صاحب انہاں نے قرآن پاک دا ترجمہ لکھیا ہے، قرآن پاک دی تشریح لکھی ہے۔ میرے وال غور کرے آجے تے مولانا احمد رضا خان صاحب لکھ دینے اللہ دی رسی تو مراد قرآن پاک ہے، اللہ دی رسی تو مراد نبی پاک علیہ السلام دی سنت مبارک ہے۔ دیوبندی مسلک دے بہت بڑے عالم دین گزرے، انہاں قرآن پاک دی تفسیر لکھی، وہ دا نام ہے تفسیر ماجدی، وہ دے اندر مولانا صاحب نے لکھے ہے اللہ دی رسی تو مراد قرآن پاک ہے، اللہ دی رسی تو مراد نبی پاک علیہ السلام دی سنت ہے۔ میرے وال غور کرے آجے جماعت اسلامی دے بانی گزرے مودودی صاحب انہوں نے قرآن پاک دی تفسیر لکھی، وہ دا نام ہے تفہیم القرآن، وہ دے اندر مولانا صاحب نے لکھے ہے اللہ دی رسی تو مراد اسے آیت ترجمے تشریح اندر اللہ دی رسی تو مراد اللہ پاک دا قرآن پاک ہے کہ نبی پاک علیہ السلام دی سنت ہے۔ میرے وال غور کرے آجے اہل حدیث دے علماء گزرے انہوں نے قرآن پاک دی تفسیر لکھی، نام اماد الدین ابن کثیر، تفسیر ابن کثیر دے نام تے دنیا دے اندر تفسیر مشہور ہے، بڑی معروف ہے۔ وہ دے اندر لکھے ہے اللہ دی رسی تو مراد اللہ پاک دا پاک کلام قرآن پاک ہے، نبی پاک علیہ السلام دی سنت ہے۔ میرے وال غور کرے آجے مولانا ثناء اللہ عمر سری رحمت اللہ علیہ نے قرآن پاک دی تفسیر لکھی، ایدہ نام ہے تفسیر ثنائی، وہ دے اندر لکھ دینے اللہ پاک دی رسی تو مراد قرآن مقدس ہے، نبی پاک علیہ السلام دی سنت ہے۔ میرے وال غور کرے آجے مولانا صلاح الدین یوسف رحمت اللہ علیہ گزرے جڑے عمرہ کرن جاندے نے، حج کرن جاندے نے، اتھوں ایک موٹی جی قرآن پاک دی تفسیر مل دی ہے، مفت مل دی ہے، عمرہ کرن والیاں حج کرن والیاں وہ دے پیسے کوئی نہیں، فری اندر قرآن پاک دی تفسیر مل دی ہے۔ وہ جنہاں نے لکھی ہے، جنہاں نے وہ دی تشریح لکھی ہے، انہاں نے اس تفسیر دے اندر لکھے ہے اللہ پاک دی رسی تو مراد قرآن پاک ہے، نبی پاک علیہ السلام دی سنت حدیث ہے۔ پھر میرے وال غور کرے آجے اللہ فرماندے نے دنیا کائنات والے ہو وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا۔ اللہ فرماندے نے میری رسی نو پھاڑ لو، جدا نہ ہویا جے تے فرقے نہ بنایا جے۔ مالک کائنات سانو فرما رہے، فرمایا میری رسی نو قرآن پاک تے نبی علیہ السلام دی سنت حدیث اینو پھاڑ لو بس۔ اور ایمانداری نہ دسو جیدے کول اللہ پاک دا قرآن ہوئے تے سونے نبی سلطان علیہ السلام دی سونی سچی تعلیمات ہوئے انہوں دنیا چور چاہی دا کی، جیدے کولے دو چیزاں انہوں اور کی چاہی دے۔ میری بات تے توجہ کرے آجے، غور کرے آجے، سیانے کہیں دے نے جیدی امی ابو زندہ ہوئے تے ادھلی دعاواں کرن نا وہ دی کدی کانڈ نہیں لگ دی، انجی آندے نا امی ابو کروڑا ارباں کھرباں بھی ہونا تے محمد کریم علیہ السلام دی جتی مبارک نال لگن والی مٹی دے برابر بھی نہیں ہو سکتے۔ سونا نبی اتنا پیارا ہے تے مالک کائنات فرماندے نے میری رسی نو مضبوطی نال پھاڑ لاؤ، جدا جدا نہ ہویا جے،
دین چھڈ کے پرا نہ جایا جے، قرآن مقدس نو چھوڑ کے اور کسے پاسے نہ جایا جے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تعلیمات چھڈ کے ادھر ادھر سجے کھبے اگے پیچھے جناب چونکے چنانچے اگرچہ مگرچہ نہ کرے آجے، قرآن پاک مان لو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت حدیث، اور اگلی اسے آیت دے اگلے حصے اندر اللہ فرماندے نے اذ کنتم فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، اللہ فرماندے نے میرے نبی علیہ السلام دے صحابیو ایک وقت ایویں دا سی تسی جدا جدا سی، تواڈے دلاں دے اندر ایک دوجے دے بارے نفرت سن، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام تے اجے قرآن پاک نازل نہیں ہویا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اجے نبوت دا اعلان نہیں فرمایا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اجے لوگاں نو کلمہ طیبہ دی دعوت نہیں دیتی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بعثت مبارک تو پہلے اللہ فرماندے نے تسی جدا جدا سو، اے حبشے دا رہن والا ہے، اے فارس دا رہن والا ہے، اے روم دا رہن والا ہے، اے کیسر و کسرا دے رہن والا ہے، اے عربی ہے، اے عجمی ہے، اے گورا ہے، اے کالا ہے، اللہ فرماندے نے پھر ایک وقت آیا میں اپنے نبی نو نبی بنایا ہے، رسالت عطا کیتی ہے، یہ دے دل پاک تے پھر قرآن پاک نازل کیتا ہے، اللہ فرماندے نے پھر میں تواڈے دلان دے اندروں نفرتاں کڈ کے محبت پا کے تانوں بھائی بھائی بنا چھڑے ہے۔ اس صحابہ دی گل تے بڑی اچھی ہے، اے جننے بیٹھے ہو اے جننے میرے سمیت اے جننے بھی ہیں، ساڈی قوم ایک نہیں، قبیلہ ایک نہیں، علاقہ ایک نہیں، ساڑھے نانکے دادکے ایک نہیں، لیکن اگر محبت ہے تو صرف دین دی وجہ تھی، اگر پیار ہے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت دی وجہ تو اے سارے پیار نے، ورنہ کون کسے کول بہندا ہے؟ فرمایا پھر میں انہاں دے دلاں چ محبت پائی، میرے وال غور کریا جے جنہ دلاں دے اندر اللہ پاک نے محبت پائی وہ صحابہ اکرام سن، پہلے اولین مخاطبین صحابہ اکرام نے، اللہ پاک نے دلاں اندر محبت پائی ہے، کہ میں پھر انج کہاں گا سب تو پہلے جدے دل اندر اللہ پاک نے محبت بٹھائی ہے وہ نبی پاک علیہ السلام دی پوری امت چوں پہلا فرد او دا نام ابو بکر صدیق ہے، جنہوں بھائی بھائی بنایا ہے، انہاں بھائیاں بڑھن والیاں چوں پہلا نمبر ابو بکر صدیق دا ہے۔ اسے آیت دے اگلے حصے تے غور کرے آجے، اللہ فرماندے نے وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا، اللہ فرماندے نے ایک وقت سی میرے نبی علیہ السلام دے صحابیوں جدو تسی صحابی نہیں سو بنے، جہنم دے گڑے دے میرے والے ویکھیا جے سارے اے جہنم دا گڑا ہے، فرمایا اے دے کنارے دے اتے کھڑے سو، جہنم اندر تسا گر جانا سی، میں اپنا نبی بھیجے ہے، رسول بھیجے ہے، پیغمبر بھیجے ہے، ہادی بھیجے ہے، راہبر بھیجے ہے، رہنما بھیجے ہے، پیشوا بھیجے ہے، مقتدا بھیجے ہے، میرے وال غور کرے آجے، بدر الدجا بھیجے ہے، شمس الضحیٰ بھیجے ہے، سر چشمہ صبر و رضا بھیجے ہے، سراج منیرہ نو بھیجے ہے، رحمت للعالمین نو بھیجے ہے، میرے وال غور کرے آجے پوری کائنات دے سردار نبی نو بھیجے ہے، اللہ فرماتے نے میں نبوت دیتی ہے، رسالت دیتی ہے، قرآن مقدس دیتا ہے، نور عطا کیتا ہے، روشنی عطا کیتی ہے، رحمت کیتی ہے، فضل فرمایا ہے، وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا، اللہ فرماتے نے میں جہنم دے اندر تو انو گرن تو بچا لیا ہے، کہ جڑے جہنم تو بچائے گئے نے اونا دے اندر پہلا نام ابو بکر صدیق دے رضی اللہ تعالی، اے پوری امت چو پہلا نام پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے۔ لو قرآن پاک دے ایک اور مقام تے توجہ کرے آجے، مالک کائنات نے تذکرہ کیتا ہے، اللہ فرماتے نے پہلے نبی پاک علیہ السلام دا تذکرہ ہے،
پھر نبی پاک علیہ السلام دے یاراں دا تذکرہ ہے، بالخصوص ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا۔ سنیے قرآن پاک، اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ اللہ پاک نے ساڑھے پیارے نبی، ساڑھے مرشد نبی، ساڑھے لاڈلے نبی، پوری کائنات نالو زیادہ حسین نبی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کروڑوں دفعہ صلی اللہ ہو، پڑھو سارے صلی اللہ ہو، اوے برکت درود پاک پڑھنا پیارے ہو، رحمت بڑی ہے، سارے پڑھو صلی اللہ ہو علیہ وآلہ وسلم دے دل پاک دا تذکرہ فرمایا ہے۔ اللہ فرماندے نے میں تہانوں رقیق القلب بنایا ہے، بڑا نرم مزاج بنایا ہے، تے جے تہاڈا دل میں نرم نہ بناندا اینا تواڈے بیلیاں تے یاراں تے سنگیاں تے غم خاراں نے تواڈے قریب نہیں سی آنا۔ تواڈا میں دل نرم بنایا ہے کہ اے جڑے تواڈے کول بیٹھے نے، اللہ فرماندے نے انج کرو، تین چیزاں دا اللہ پاک نے ساڈے پاک پیغمبر علیہ السلام نو حکم دیتا ہے۔ اللہ فرماندے نے فاعفو عنہم، انہاں کولو جیڑی بات بھی ہو جائے انہاں نو کچھ نہیں کہنا، انہاں نو معاف کر دینا ہے، انہاں دی زبان چو کوئی ماڑا جملہ نکل آئے انہاں دی گرفت نہیں کرنی، انہاں دی پکڑ نہیں کرنی، انہاں نو کٹہرے چ نہیں لے آنا، انہاں دا مواخذہ نہیں کرنا، انہاں نو پکڑنا نہیں، بلکہ کرنا کی ہے فاعفو عنہم، انہاں کولو جو بھی ہو جائے سونے نبی جی معاف کر دینا ہے۔ یہ بول پہننا انہوں نے پوچھنا نہیں، معاف کر دینا۔ اور جنہوں سب تو پہلے معاف کرنا ہے وہ دا نام ابو بکر صدیق رضی اللہ تعالی فرمایا معاف کر دینا۔ دوسری بات مالک کائنات فرماندے نے وَاسْتَغْفِرْ لَهُمْ، دو تین چیزاں ہوندیاں نے، بندہ کسی نہ لڑ پوے نا تے بھرا کٹھے ہو کے کہن تیری صلح کرانی ہے، سر چکو ذرا میرے ہل ویکھو، سارے میرے ہل دھیان کرے، آج بندے کہندے نے صلح کر، چل معاف کر دے، جو کہندا میں ٹھیک ہے معاف کیتا ہے، وہ کہندا نہیں کلا معاف ہی نہیں، ہن اے دی معافی اللہ کولوں بھی مانگ کہ اللہ سونے اینو تو بھی معاف کر دے۔ دو باتاں تے جڑے بہتے سیانے نے وہ پتہ کی کہندے نے، کہندے اگے تو کوئی کام کرنا ہوئے تے نہ مشورہ بھی کر لئیے، تیرا ویر ہے، اے تیرا بھائی ہے، اے تیرا یار ہے، واہ مالک سونے میں تیرے فیصلے تو صدقے، میں تیرے پاک کلام قرآن تو صدقے، میں سونے نبی سلطان علیہ السلام دی ذات پاک تو صدقے۔ فرمایا میرے پیارے پیغمبر علیہ السلام جی جینا کو کوئی کمزوری، کوئی سستی، کوئی تھوڑی بہت ہی اونچ نیچ ہو جائے نا تو نبی پاک علیہ السلام جی تو ساتھ تین کام کرنے نے، میرے والے غار کرو، ابو بکر صدیق، عمر بن خطاب، عثمان غنی، حیدر کرار، نبی پاک علیہ السلام دے لاکھ تو زیادہ اصحاب، انہاں دے اندر پیارے صدیق بھی نے۔ اللہ فرماندے نے فاعفو عنہم، انہاں نو معاف کر دینا ہے، واستغفر لہم، تے انہاں واسطے اللہ پاک دے کولو بخشش بھی منگنی ہے، آپ بھی معاف کر دینا ہے، تے اللہ کولو دعاواں بھی کرنیاں نے، اللہ جی تسی بھی معاف کر دیو، واستغفر لہم وشاورہم فی الامر۔ میرے نبی پاک علیہ السلام جی کوئی کام کرنا ہوئے انہاں نہ مشورہ تساں کرنا ہے، انہاں نہ مشاورت کرنی ہے۔ نبی پاک علیہ السلام جدو مشورہ کر دے سب تو پہلے جہدے نہ مشورہ کر دے او دا نام ابو بکر صدیق ہے۔ قرآن پاک تو بعد اہل سنت دے ہاں جس کتاب دا اولین درج ہے انہوں صحیح بخاری کیا جاتا ہے، وہ دے اندر لکھے ہے نبی پاک علیہ السلام نے میدان بدر دے اندر جدو پہلا مارکہ اسلام دا ہویا ہے، دشمنان اسلام نہ لڑائی ہوئی ہے، نبی پاک علیہ السلام کہ آپ دے یاران اللہ پاک نے فتح عطا کی تھی ہے۔ میرے وال غور کرے آجے 70 کافر قتل کر دیتے گئے، 70 کافر
قیدی بنائے گئے۔ نبی پاک علیہ السلام فرماتے نے میرے ساتھیو کی مشورہ ہے کی کرنا چاہیے؟ تے سب تو پہلے جدنا نبی پاک علیہ السلام نے مشورہ کیتا ہے او دا نام ابو بکر صدیق ہے۔ فرمایا ابو بکر داس کی کرنا چاہیے؟ پیارے ابو بکر بڑے نرم دل فرمان لگے نبی علیہ السلام جی میرا مشورہ آئے وے انہاں چو جڑا لکھنا پڑھنا جاندا ہے وہ دے ہاتھ گھٹ کے بننے چاہیے، وہ دیاں لتاں نو رسیاں پا لینی۔ کافر نے نا سونےو اللہ پاک دے دشمن نے، تواڈے دشمن نے، اللہ دے دین دے دشمن نے، تواڈے یار اسی تواڈے نوکر ساڈے دشمن، انہاں دیاں رسیاں گھٹ کے بنے، انہاں نو قیدی بنانا چاہیے۔ اور میں ویسے نا عجیب ایک بات ہے صحیح بخاری چ لکھی، نبی پاک علیہ السلام فتح ملن تو بعد 3 دن اوتھے ہی رہ، 3 دن چاہتے تو مدینے آ سکتے سن لیکن اتوں میدان چو آئے نہیں۔ محدثین نے دی وجہ بیان کی ہے نبی پاک علیہ السلام اتنے 3 دن رہ بھی جے کوئی کافر پیچھے رہ گیا نا وہ بھی آ جائے وہ دا بھی بندوبست کر کے ہی جاواں۔ بہادر نبی، جرت والا نبی، لیڈر نبی، قائد نبی، بزدل نبی نہیں ہوندا تے جڑا نبی ہوئے وہ بہادر ہوندا ہے۔ جویں نبی پورے جہان تو سونا ہوندا ہے ایویں نبی پورے جہان تو بہتا بہادر بھی ہوندا ہے۔ 3 دن نبی علیہ السلام اوتھے ہی تشریف فرمایا جے کسی دا چاہ تے آ جائے اسی پھر لڑنے آ جاؤ، کوئی نہیں آیا۔ 3 دنوں دے بعد نبی علیہ السلام مدینہ پاک تشریف لے آئے۔ پاک پیغمبر علیہ السلام نے پیارے صدیق دا مشورہ منیا ہے رضی اللہ تعالی عنہ۔ آپ فرماندے نے تواڈے 17 قیدیاں چوں جڑا لکھنا پڑھنا جاندا ہے وہ میرے یاراں نوں یاد کروا دے وے تے جڑا نہیں لکھنا پڑھنا جاندا وہ اپنے پچھلیاں نوں پیغام سنا کلا دے وے۔ پیسے لئی آؤ تے پیسے دے کے قیدی چھڑا کے لے جاؤ۔ میرے وال غور کریا جے کہ مشورہ کیدا منے ہے وہ دا نام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ قرآن پاک دے ایک اور مقام تے توجہ کریا جے مالک کائنات نے ذکر کیتا ہے 4 قسم دے بندیاں دا اور یہ 4 خوبیاں پیارے ابو بکر صدیق دے اندر نے۔ سورہ انفال ہے میرے وال غور کریا جے تے آخری آیتاں چو ایک آیت پڑھنا جے دل کرے ترجمہ ویکھنو تے پیار نہ ویکھیا جے، جے دل کرے قرآن پاک پڑھنو تے بڑی محبت نہ پڑھیا جے، جے دل کرے نیکیاں ودھانو تے قرآن پاک دی تلاوت کریا جے، شفا بھی لبے گی، صحت بھی لبے گی، رزق بھی ملے گا، عزت بھی ملے گی، عظمت بھی ملے گی، اللہ دی طرفوں برکت بھی آئے گی، مال کے کائنات دی طرفوں رحمت بھی آئے گی۔ سنیے قرآن پاک اللہ فرماتے نے والذین آمنو، میرے والے ویکھیا جے والذین آمنو، کہ میں اشارے تد کرنا اسی اجمی لوگ عربی جان دے کوئی نہیں تو انو بات سمجھ آ جائے۔ والذین آمنو وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا۔ چار قسم دے بندے اللہ فرماندے نے سچے مومن نے 4 قسم دے۔ مالک کائنات فرماندے نے پہلی قسم والذین آمنو، جڑے ایمان والے نے، نمازی نے، صوم و صلاۃ دے پابند نے، نبی کریم علیہ السلام دی پاک ذات تے درود پاک پڑھن والے نے، قرآن پاک دی تلاوت کرن والے، مسجداں آباد کرن والے، اپنے حقوق دی پابندی کرن والے، کسی دا حق نہیں مار دے، کسی تے ظلم نہیں کر دے، کسی تے زیادتی نہیں کر دے، اے ایمان والے سچے بندے نے، جنت دے حقدار نے۔ یہ پہلی قسم ہے ایمان والیاں دی۔ تے سب تو پہلے جوانا چو جنہیں نبی پاک علیہ السلام تے ایمان لے آندہ ہے وہ دا نام ابو بکر صدیق ہے۔ یہ دا مطلب ہے پہلی قسم اندر
پہلا نام ابو بکر صدیق دا ہے رضی اللہ تعالی عنہ تے دوسری قسم وہاجرو جنہاں نے مکہ پاک تو ہجرت کی ہے مدینہ پاک پہلے یثرب آج مدینہ پاک مدینہ طیبہ مدینہ منورہ مدینہ اعلی مدینہ پاکیزہ اللہ فرماتے ہیں جنہاں ہجرت کی ہے ساری دنیا دے مسلمانوں پتہ ہے نبی پاک علیہ السلام دے صحابیاں نے ہجرت کی تھی حبشے گئے نے پھر مکے آئے نے پھر مدینے گئے نے لیکن جن نے ہجرت سونے نبی دے نال کی ہے او دا نام ابو بکر صدیق ہے تواڈے نال وڈیاں نال انہاں تو وڈیاں نال ہجرت کرنا بڑی اچھی گل ہے لیکن اس بندے دی عظمت دے کیا کہنے جن نے ہجرت کی ہے تے سونے مصطفیٰ دے نال کی تھی سونے نبی علیہ السلام نہ کی تھی پہلی ہجرت اور کلی ہجرت ہی نہیں کی تھی جتھوں تک میرے بھائی بیٹھے ہو یا میری آواز جا رہی ہے قیامت والے دن اے زمین میرے حق چ گواہی دے وے تواڈے حق چ گواہی دے وے کہ یا اللہ تیرے بندے بیٹھے سن اللہ سونے جمعہ پڑھ دے سن زمین گواہی دے گی سورہ زلزال دا ترجمہ پڑھو اس زمین نے گواہی دینی ہے تواڈے حق چ میرے حق چ جے گناہ کیتے پھر بھی انہیں بولنا ہے نیکیاں کیتیاں پھر بھی زمین نے بولنا ہے کدی میری بات تے غور کرو ایک قیامت والے دن زمین بولے گی کلی ہجرت ہی صدیق نے نہیں کی تھی مکے تو لے کے یثرب تک جنہ راج خرچہ آیا ہے صدیق نے اپنی جیب چوں کیتا ہے نبی علیہ السلام نے ہجرت بھی کیتی ہے تے پیسے بھی لائے وہ صدیق کنج ہو سکتا ہے اسلام تو بدل جائے جڑا سونے نبی تو جان بھی وارے تے جہان بھی وارے کوئی میڈیا تے چار لفظ کسی نو بولنے آئے نہ کہندا پیارے صدیق نے اے غلطی کیتی ہے تے اللہ نے معاف کر دیتا ہے صحیح مسلم دی صحیح حدیث نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک دن پوچھیا تواڈے چوں کیڑا بندہ ہے جنہیں چار کام کیتے نے ہو سکتا ہے ساڈے چ بھی کوئی پیارا ہوئے فرمایا تواڈے چوں کیڑا بندہ ہے جنہیں اج روزہ رکھیا ہے تواڈے چوں کیڑا بندہ ہے جنہیں اج مسکین نو کھانا کھلایا ہے تواڈے چوں کیڑا بندہ ہے جنہیں اج بیمار پرسی کسے بیمار دا پتہ لیا ہے تواڈے چوں کیڑا بندہ ہے جنہیں اج کسے مسلمان دا جنازہ پڑھیا ہے پیارے صدیق 4 واری کھڑے ہوئے آپ نے پوچھا تواڈے چوں کیڑا ہے جنہیں روزہ رکھیا ہے فرمایا سونےو میں رکھیا ہے فرمایا تواڈے چوں کیڑا ہے جنہیں کسے ماڑے غریب مسکین نو کھانا سونےو میں کھوایا ہے تواڈے چوں کیڑا ہے جنہیں بیمار پرسی سونےو میں کیتی تواڈے چوں کیڑا ہے جنہیں مسلمان دا جنازہ سونےو میں پڑھیا نبی پاک علیہ السلام دی پاک زبان حرکت چائی پیاریو جیویں سونا نبی پاک زبان چوں نکلے جملے بھی پاک سن پکیزہ جملے نکلے فرمایا جس بندے اندر 4 چیزاں جمع ہو جان اللہ قیامت نو جنت دے 8 دروازے کھول کے کہے گا من ایہا شاہ جے دے چو دل کر دائی میری جنت ٹور جا تیرے تے جنت واجب ہے جے دلی جنت دے 8 بوئے کھلنے نے سب تو پہلے او دا نام ابو بکر صدیق ہجرت کی تھی نبی علیہ السلام نا تے تیسری بات مال کے کائنات فرمان کڑی تیز ہو جاندی ہے میرے وال توجہ کرے آجے غور تیسری چیز اللہ فرماندے نے وَجَاهَدُوا فِي سَبِيلِ اللَّهِ اللہ دے رستے اندر جہاد کیتا ہے نبی پاک علیہ السلام دی 23 سالہ نبوت والی زندگی دے اندر 87 جنگاں ہوئیاں کنیاں 23 سالہ نبی صلی اللہ علیہ وسلم نے 26 یا 27 جنگاں خود شرکت کی تھی دنیا دی کوئی جنگ وکھاؤ جے پیارا صدیق جہاد کرنا گیا ہوئے 87 جنگاں نبی پاک علیہ السلام دا مجاہد بن کے گیا ہے چوتھی بات والذین آووا ونصروا اللہ فرماتے نے ایمان والے ہجرت کرن والے مجاہدین انہاں تنہاں دی مدد کرن والا سچا مومن ہے تے پیارے صدیق نے مدد کیتی ہے غزوہ تبوک دے موقع تے نبی پاک علیہ السلام فرماتے نے مال چاہیے لے آؤ پیسے لے آؤ دولت لے آؤ کھجورا لے آؤ جو کچھ ہے وے نبی پاک علیہ السلام دے صحابی مال لے کے آئے تے صدیق پتہ کتنا مال لے آئے دیواراں نال ہاتھ پھیر کے نا دیواراں جھاڑ کے لے کے آئے سارا کچھ ہی گھر دا اکٹھا کر کے لے نبی علیہ السلام فرماندے نے صدیق
کی لے کے آئے؟ سونے سارا کچھ ہی لے آئے۔ فرمایا گھر کی چھڈ کے آئے؟ نبی علیہ السلام جی اللہ دی محبت تے اللہ دے رسول دی محبت چھڈ کے آیا، باقی کوئی چیز نہیں چھڈی۔ گل کرنی بھی سوکھی تے سننی بھی۔ ایک کدی سوچیا جے کلیاں بہ کے، بچے صدیق دے بھی آئے سن، 3 بیویاں سن ابو بکر صدیق رضی اللہ عنہ، اولاد بھی آئے، کوئی شے نبی علیہ السلام نے کیا مال چاہیے سارا گھر ہی چوک کے دے چھڑے۔ جڑا سونے دے نبی، سونے نبی پاک علیہ السلام دے اشارے تے سارا کچھ قربان کر چھڑے، انہوں صدیق کیا جاندہ ہے۔ سنو پھر قرآن پاک دی آخری آیت تے آتا ہور بڑیاں، دماغ اندر بھی نے، ذہن اندر بھی نے، دل اندر بھی نے، لیکن آخری آیت سنو، اللہ فرماندے نے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ، پھر میرے والے دیکھے آجے وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، اللہ کہیں نے کفر کڑ دیتا ہے، نافرمانی کڑ دیتی ہے، بغاوت کڑ دیتی ہے۔ جنہ دے دلان چو اللہ نے ایک کڑے ہے وہ صحابی سن، جنہ دے دل اللہ نے پاک کیتے، پہلا دل ابو بکر صدیق دا ہے، اور اللہ نے آکھیا وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، حَبَّبَ لَكُمُ الْإِيمَانَ نہیں، پنجابی ترجمہ سمجھا دینا، اگر ہوندہ نا حَبَّبَ لَكُمُ الْإِيمَانَ، پھر دا ترجمہ پتہ کی سی؟ تہاڈا دل، میرا دل، پیران دا دل، بزرگاں دا دل، علماء کرام دا دل، نمازیاں دا دل پسند کردہ ہے وہ دے چ ایمان آ جائے، ہر دل پسند کردہ ہے وہ دے چ ایمان آ جائے۔ اللہ نے نبی پاک علیہ السلام دے صحابیاں دے بارے اور صدیق دے بارے آکھیا ہے حبب الیکم الایمان، ایمان لبدا پھردا ہے کہ نبی دے صحابیاں دے دل کتے، ساڈا دل ایمان لبدا ہے، ادھر ایمان صحابیاں دا دل لبدا ہے۔ ایڈے اللہ نے پیارے بنائے سن، اور انہاں چوں پہلا نمبر ابو بکر صدیق دا ہے۔ اللہ پاک ساڈی دنیا بہتر فرمائے، انہاں پیاریاں دا تذکرہ کرنے ہیں تاکہ ساڈے گناہ معاف ہو جان، انہاں پیاریاں دا ذکر کرنے ہیں تاکہ اللہ ساڈے تے راضی ہو جائے، انہاں پیاریاں دا پیار نہ ذکر کرنے ہیں تاکہ قیامت والے دن انہاں دا سانو گوانڈ تے قرب مل جائے۔ اللہ پاک ساڈے تے رحمت فرمائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب